پیارے آقا کی آنکھوں کی ٹھنڈک ہے یہ، قرۃ عینی فی الصلاۃ، میرے آقا نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے۔ اج میں کہاں میں عاشق رسول ہاں، میں غلام مصطفیٰ ہاں، لیکن نماز دی پابندی تیرے کول کوئی نہیں، تو مصطفیٰ نو راضی نہیں کر سکدا۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ میری آنکھاں ٹھنڈیاں کرنا چاہتا ہے، جیڑا مینوں سکون دینا چاہتا ہے، جیڑا مینوں خوش تے راضی کرنا چاہتا ہے، نماز دی پابندی کر لوے، میں محمد راضی ہو جاواں گا۔ پیارے آقا کی آنکھوں کی ٹھنڈک ہے یہ، قلب شاہ مدینہ کی راحت نماز، قلب شاہ مدینہ کی راحت نماز۔ خطبہ جمعۃ المبارک دے اندر معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا عظیم تحفہ جڑا کہ اللہ پاک نے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نو عطا فرمایا اور اپنے حبیب دی امت لئی خاص عطا فرمایا، وہ تحفہ ہے تحفہ نماز۔ اس تحفے دی عظمت اور قدر کیا ہے، اس دی فضیلت اور برکت کیا ہے، یہ جناب دے سامنے عرض کراں گا۔ تانوں پتہ ہے کہ دنیا دے اندر کوئی بڑا آدمی کسی نو تحفہ دے تو یہ ضروری نہیں ہوندا کہ وہ تحفہ فائدے مند بھی ثابت ہوئے۔ بعض تے بڑے لوگاں دا آٹوگراف کاغذ دی پرچی تے سین کر دینا ہی کافی ہوندا ہے، لوگ اس نو سنبھال کے رکھ دینے اور اپنے دوست احباب رشتہ داراں نو دکھاندے نے کہ فلاں بندے کولوں میں آٹوگراف لیا ہے، اے انہیں کوئی میسج کوئی پیغام مینوں دیتا ہے۔ اور بعض دفعہ ایسا تحفہ ملتا ہے کہ جس نو بس اسی سجا کے رکھ ہی سکنے ہاں، لیکن اللہ پاک جل شانہ نے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے وسیلے نال جڑا سانو تحفہ عطا فرمایا ہے تے ساڈی ڈیوٹی سی کہ اے نماز ہے اس نو تسی ادا کرنا ہے، لیکن اس دی ڈیوٹی دے نال نال اللہ پاک نے فرمایا کہ جڑا نماز پڑھے گا اس نو اجر و ثواب بھی دیتا جائے گا، اور مختلف اجر و ثواب فرمایا، گھر پڑھو گے تو اتنا ثواب، مسجد آ جاؤ گے تو اتنا ثواب، با جماعت پڑھو گے تو اتنا ثواب، مکے چلے جاؤ گے تو بہت زیادہ ثواب۔ لیکن ڈیوٹی تو بعد پھر اجر و ثواب، اور اس تو بڑھ کے اللہ پاک نے یہ کرم نوازی فرمائی کہ جڑا بندہ نماز ادا کرے گا اجر و ثواب بھی دیاں گا اور نماز ادا کرنے والے دے گناہ بھی معاف فرما دیاں گا۔ اے ہے کرم نوازی، اے ہے اللہ تعالیٰ دی خاص عنایت کہ اس دی رحمت دے خزانے عام نے فرمایا نماز پڑھو، اجر و ثواب تے ملے گا ہی، اس دے نال نال تواڈے گناہاں نوں معاف بھی کر دیتا جائے گا۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا، حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے، بخاری شریف دی روایت ہے کہ اس شخص نے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر آ کے عرض کیتا، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کولو گناہ ہو گیا ہے تو میں بڑا پریشان ہاں، تے زندگی دے اندر شب و روز دے اندر انسان کولوں کوئی چھوٹے چھوٹے گناہ، کوئی لغزش، کوئی سستی ہوندی رہندی ہے، تے میں اس دی وجہ تو بڑا پریشان ہاں۔
حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اتے ایک گل سنن تو بعد وحی دے آثار طاری ہو گئے. چند لمحیاں تو بعد نبی پاک علیہ السلام نے سورہ ہود دی آیت پڑھ کے سنائی اور تسلی دیتی. اللہ پاک نے فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ. اللہ پاک نے قرآن پاک دی آیت نازل کر کے اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام نو تسلی دیتی. وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ. فرمایا اور نماز قائم رکھو دن دے کناریاں دے اور رات دے کچھ حصے دے اندر بھی نماز قائم رکھو. یعنی مفسرین فرماندے نے 5 وقتی نماز ادا کرو. نماز نو جدوں تسی قائم کر لو گے فرمایا ان الحسنات یذہبن السیئات. اللہ پاک نے فرمایا بے شک نیکیاں گناہاں نو مٹا دیندیاں نے، بے شک نیکیاں گناہاں نو کھا جاندیاں نے، نیکیاں گناہاں نو صاف کر دیندیاں نے. ذالک ذکری للذاکرین. اے نصیحت منن والیاں واسطے اللہ پاک دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے غلام نو تسلی دیتی. جیڑیاں 5 وقتیاں نمازاں تو ادا کرنا ہے انہاں نمازاں پڑھن دی وجہ نال اللہ چھوٹے چھوٹے گناہاں نو معاف فرما دیندا ہے. اس بندے نے جدوں یہ گل سنی تے عرض کرن لگا یا رسول اللہ کیا یہ جڑی آیت آئی ہے میرے واسطے خاص ہے یا ساری امت واسطے وے؟ میرے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میرے غلام جدوں اللہ پاک کوئی حکم نازل کردا ہے تے فرد واحد واسطے نہیں کردا. جیڑا میرا امتی 5 وقتی نماز جماعت نال ادا کرے تے نماز قائم کرے گا اللہ پاک اندے چھوٹے چھوٹے سارے گناہ معاف فرما دے گا. بغیر توبہ تو گناہ معاف ہو جان گے. نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں اللہ پاک دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا 5 نمازاں تے جمعہ تے رمضان دے روزے اے اللہ پاک دی خاص عنایت ہے. ایک نماز تو لے کے دوسری نماز تک درمیان دے اندر جڑا وقت ہے اگر اون دے اندر تواڈے کولوں کوئی گناہ ہو جان تے اگلی نماز نہ گناہ دا کفارہ بن جاندی ہے. ایک جمعہ دوسرے جمعے تک درمیان دے اندر اگر کوئی گناہ ہو جان تے جمعے تو لے کے جمعے تک دے گناہاں دا کفارہ بن جاندا ہے. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اسی طرح رمضان دے روزے اگلے سال دے روزے تک یعنی درمیان دے اندر جڑے گناہ ہو جاندے نے اللہ تعالی روزے رکھن دی برکت دے نال گناہ معاف فرما دیندا ہے. حضور علیہ السلام نے فرمایا اے جڑا میں تحفہ لے کے آیا میں تے معراج کرن واسطے لا مکان دیاں بلندیاں تے گیا واں مگر اللہ پاک نے جڑا تحفہ مینوں عطا فرمایا ہے الصلاۃ معراج المؤمنین. اے نماز جڑی ہے اے مومن دی معراج ہے. میں تے لا مکان دیاں بلندیاں تے گیا واں تے رب دا دیدار کیتا ہے. اگر تو خالصتاً اللہ واسطے نماز ادا کریں تے گل بعید نہیں کہ اللہ سجدے چ سر رکھن تو بعد تینوں اپنا جلوہ وکھا دے.
حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے ایک روایت مل دیئے حضرت حارث بیان کر دینے ایک دن حضرت عثمان غنی دی بارگاہ دے اندر اسی بیٹھے ہوئے سا ایک شخص آیا جڑا کہ مؤذن سی اذان دین واسطے حضرت عثمان غنی اٹھے پانی منگوا کے آپ نے وضو کیتا وضو کرن تو بعد آپ نے فرمایا او میرے ساتھیو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس سے طرح وضو کرن تو بعد اے مینوں گل سنائی میں توانوں سنانا چاہنا وا اللہ دے پیارے حبیب علیہ السلام نے وضو کرن تو بعد فرمایا جیڑا بندہ انجی وضو کرے جویں میں وضو کیتا ہے زور دی نماز دا وقت سی حضور نے فرمایا انجی ظہر دی نماز پڑھے اللہ تعالیٰ فجر تو لے کے ظہر تک ہون والے گناہ بندے دے معاف فرما دیندا ہے جدو بندہ عصر دی نماز پڑھدا ہے ظہر تو لے کے عصر دی نماز تک دے درمیان جتنے بھی چھوٹے چھوٹے گناہ ہوندے نے اللہ اونا گناہاں نوں معاف فرما دیندا ہے اسی طرح جدو بندہ مغرب دی نماز ادا کردا ہے عصر تو مغرب تک دے گناہاں نوں اللہ معاف فرما دیندا ہے اسی طرح جڑا بندہ عشاء دی نماز ادا کردا ہے اللہ پاک مغرب تو لے کے عشاء دے درمیان ہون والے گناہاں نوں معاف فرما دیندا ہے اسی طرح جڑا بندہ فجر دی نماز ادا کردا ہے اللہ پاک ساری رات دے اندر جڑا بھی چھوٹا چھوٹا گناہ ہو جائے بغیر توبہ تو ہی معاف فرما دیندا ہے یہ ہے نماز دیاں برکات چے جائے کہ اسی صرف اللہ پاک دی ڈیوٹی کریے اللہ پاک نے نماز پڑھن تے اجر و ثواب بھی رکھیا ہے نال نال گناہاں دا کفارہ بھی بنا چھڑیا ہے اس لیے میں کیا کرنا ہر عبادت سے برتر عبادت نماز ساری دولت سے بڑھ کر ہے دولت نماز جنوں سمجھ آ رہی ہے میرے نال مل کے پڑھدا جائے تاکہ نماز دی محبت تے الفت ساڑھے دلاں دے اندر آ جائے ہر عبادت سے برتر عبادت نماز ساری دولت سے بڑھ کر دولت نماز اور میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی کثیر احادیث دے اندر یہ بات مل لیے قلب غمگی کا سامان فرحت نماز ہے مریضوں کو پیغام صحت نماز ان دے فزیکلی طور تے جڑے بینیفٹس نے بہت زیادہ نے اور پھر کسی دن میں عرض کرانگا لیکن آج یہی سن دے جاؤں کہ اللہ پاک جل شانہ نے نماز پڑھن دی وجہ نال ساڑھے گناہاں دا کفارہ بنا چھڑیا ہے میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے نماز ادا کرے کہ انہوں رب ویکھے یا فرشتے ویکھن یا وہ اپنے آپ نو ویکھ رہا ہوئے جیڑا بندہ ایسیاں دو رکعتاں ادا کردا ہے جڑیاں وکھاوے دیاں نہ ہون خالص اللہ دی رضا واسطے ہون جدو بندہ وہ دو رکعتاں نماز پڑھ کے فارغ ہوندا ہے اللہ پاک اندے واسطے جہنم تو آزادی دا پروانہ جاری فرما دیندا ہے کتنی بڑی بات ہے دو رکعتاں صرف ادا کرو ایسیاں دو رکعتاں جنوں تواڈے تو علاوہ کوئی نہ جاندہ ہوئے اللہ جانے یا اللہ دے فرشتے جانے یا تسی جانو ایسیاں دو رکعتاں ادا تے کرنا میرا ویر لیکن افسوس ہے وے کہ میری زندگی دے 40 سال گزر گئے کتنے بزرگ بیٹھے ہو 60 سال 70 سال 80 سال 20 سال دے نوجوان بیٹھے ہو ساڑی زندگی دے اندر ایسیاں دو رکعتاں اجے تک نہیں آئیاں کوئی 20 منٹ آلیاں دو رکعتاں سی ادا کی دیاں 40 سال دی
عمر ہو گئی ہے مگر کوئی 40 منٹاں والی ایسی نماز ساڈے کول نہیں جڑی اللہ دے سامنے پیش کر سکیے۔ یا اللہ ویکھ تیرے واسطے اسی 40 منٹاں دیاں 2 رکعتاں ادا کیتیاں نے، لیکن افسوس ہے وے کہ اسی بھج بھج کے اللہ دا شکوہ تے شکایت کرنے ہاں، کہنے ہیں حالات بڑے خراب ہو گئے، اللہ بھی دعاواں نہیں سندا۔ ایمانداری نال دس تو اللہ واسطے کدی 2 رکعتاں بھی پڑھیاں ہی؟ تو تے میں مسجد جا جائیے تے نمازیاں نو گھور دے رہنے ہیں، فلانا صحیح نہیں پڑھدا، فلانا ٹھیک نہیں پڑھ رہا، اے ویخ میں نمازاں صحیح پڑھ رہا ماں، اینو کھلون دا نہیں پتا، اینو پہلی صف تے کھلونا نہیں چاہیدا، اس ساریاں گلاں میں تے تو کرنے ہیں۔ مگر یاد رکھنا مسلمانوں، جب تک اسی خالصتاً اللہ واسطے عبادت نہیں کرانگے، اللہ دی عبادت ساڈے واسطے فائدہ مند نہیں ثابت ہو سکتی۔ ادوں ہی سانو نمازاں فائدہ دین گیاں جدوں اسی خالصتاً اللہ واسطے نمازاں ادا کران گے۔ اسی اللہ واسطے کدوں آنے ہاں؟ اسی تے آنے ہاں نماز پڑھان گے تے رزق روٹی ود جائے گی، نماز پڑھان گے تے فلانی مصیبت دور ہو جائے گی۔ بے شک نماز پڑھن نال مصیبتاں بھی دور ہوندیاں نے، رزق دے اندر اضافے بھی ہوندے نے، بیمار تندرست بھی ہو جاندے نے، یہ ساریاں باتاں بالکل ٹھیک نے، مگر تو اللہ دی رضا واسطے پڑھ، سارے کم آپ ہی اللہ کر دے گا۔ مینوں تے توانوں صرف اللہ واسطے نماز پڑھن دی ضرورت ہے۔ اللہ جل شانہ نے اس نماز دے اندر اتنی برکات رکھیاں نے، نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، او میرے غلاموں دسو جڑے بندے دے صحن دے وچوں نہر گزر رہی ہوئے، او بندہ 5 واری اس نہر دے وچ غسل کرے، اس بندے دے جسم تے میل باقی رہ جائے گی۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ کیویں ہو سکدا ہے؟ 5 واری جڑا بندہ دن دے اندر نہا لوے اون دے جسم تے میل کچیل نہیں رہ سکتی۔ میرے آقا نے فرمایا اے لوگو، نماز ایک ایسی چیز ہے اگر پانی میل نو تو دیندا ہے تے نماز گناہاں نو تو دیندی ہے۔ اگر پانی دے نال میل صاف ہو جاندی ہے، نماز دے نال انسان دے گناہ صاف ہو جاندے نے۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے غلاموں، اس حدیث پاک تو بعد میں ایک حکایت عرض کرنا چاہنا وا۔ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام ایک دن جا رہے نے دریا دے کنارے، آپ دریا دے کنارے کنارے جا رہے نے تے آپ نے ویکھیا دریا دے کنارے تے ایک سفید رنگ دا پرندہ ہے، اس پرندے نے کیچڑ دے اندر اپنے جسم نو لبیڑ لیا، اوندا جسم کیچڑ دے نال بھر گیا۔ پھر آپ نے ویکھیا کہ وہ پرندہ اتھوں نکلیا تے اس نے دریا دے اندر چھلانگ لگا دیتی ہے، اتھوں صاف ستھرا ہو کے نکلیا تے پھر کیچڑ دے اندر چھلانگ لگا دیتی۔ 5 مرتبہ آپ نے ویکھیا کہ وہ پرندے نے اسی طرح ہی کیتا ہے، اپنے بدن نو صاف ستھرا کر کے کیچڑ دے اندر لوٹ پوٹ ہو کے اپنا بدن میلا کر لیا۔ آپ بڑے تعجب خیز نظرانال ویکھ رہے نے، حیرت زدہ ہو گئے۔ اللہ پاک نے حضرت جبریل امین علیہ السلام نو بھیجیا کہ اے جبریل جا میرے پیغمبر نو پیغام سنا، اے میرے پیغمبر اے جڑا تسی منظر ویکھ کے پریشان ہو گئے ہو، حیرت زدہ ہو گئے ہو، اے منظر میرے نبی آخر الزمان محمد مصطفیٰ دی امت دے نمازیاں دا منظر ہے۔ آپ بڑے پریشان ہوئے، میرے تو بعد آن والے نبی حضرت محمد مصطفیٰ دے نمازیاں دی مثال میرے سامنے کیویں پیش کیتی گئی ہے۔ اللہ پاک نے فرمایا اے پرندہ امت محمدیہ دا نمازی سمجھ لو، اے کیچڑ گناہ سمجھ لو تے سمندر نو نماز سمجھ لو۔ یعنی میرے محبوب دی امت دا کوئی بندہ جدوں گناہاں نال بھر جائے گا، اپنے جسم تے روح نو گناہاں دی میل نال لبیڑ لے گا، جدوں نماز ادا کرے گا اسی ایویں صاف کر دیاں گے جویں پرندہ دریا چ ڈبکی لا کے صاف ہو گیا ہے۔ اللہ اکبر کبیرہ، اے تے میری تے تیری ڈیوٹی سی صرف کہ اسی اللہ پاک نو منن والے ہاں۔ اللہ ساڈا خالق ہے، مالک ہے،
ایک ایک سانس دے اسی اللہ دے مقروض ہاں اسی تے صرف سجدے ہی کردے رہندے تے ڈیوٹی اللہ پوری کر لیندا تے بڑی بات سی لیکن قربان جاواں میں اللہ پاک دیاں رحمتاں تو اللہ پاک دے فضل اور کرم تو اللہ نے ڈیوٹی بھی قبول فرما لئی نال نال اجر و ثواب بھی دے چھڑیا ہے نال نال گناہاں نو معاف بھی کر چھڑیا ہے تاں کر کے میں کیا کرنا ہر عبادت سے برتر عبادت نماز ساری دولت سے بڑھ کر ہے دولت نماز مل کے کہہ لو نا ذرا ساری دولت سے بڑھ کر ہے دولت نماز ساری دولت سے بڑھ کر ہے دولت صبر سے اور نمازوں سے چاہو مدد پوری کروائے گی پوری کروائے گی ہر حاجت نماز ہر عبادت سے برتر عبادت نماز اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ اللہ فرماندا ہے اے ایمان والیو نماز تے صبر دے نال اللہ دی مدد حاصل کرو اللہ دی مدد کیویں حاصل ہوندی ہے صبر اور نماز دے نال مگر میں تے تو صبر تے بہت دور دی بات ہے نماز تے بہت دور دی بات ہے اسی تے مدد حاصل کرنے ہیں کسی ایم پی ایم این اے دی کسی علاقے دے ایس ایچ او دی کہندا ہے میں اون دے نال یاری لا لواں میں اون دے نال تعلق بنا لواں 4 سال کم تے آئے گا تھانے کچہریاں دے اندر میری مدد ہوئے گی اے الیکشن آن والے نے تسی ویکھ لینا لوگاں نے ثواب سمجھ کے اپنیاں تصویراں کینڈیڈیٹس دے تھلے لامنیاں نے کہ جویں بڑے اجر و ثواب دا کم ہوندا ہے صرف درمیان دے اندر بات یہ کہ مدد کرن گے ساڈا تعلق بنے گا اللہ فرماندا ہے اگر تینوں مدد چاہیے تے آ صبر کولوں مدد لے لے تے نماز نال مدد حاصل کر لے تے مدد بھی کسی ایم پی ایم این اے دی نہیں کسی چیف منسٹر دی نہیں کسی پی ایم دی نہیں اللہ فرماندا ہے میں آپ تیری مدد کراں گا ان اللہ مع الصابرین اللہ فرماندا ہے اللہ تے صبر کرن والیاں دے نال ہوندا ہے تے صبر دا مطلب کی ہے صبر دا مطلب اے نہیں کہ تسی صرف گھر بیٹھ جاؤ نکرے لگ جاؤ صبر اس نو کہندے نے جدوں بندہ حق دی خاطر ڈٹ جائے حق دی خاطر کھڑا ہو جائے جدوں بندہ حق واسطے کھڑا ہوندا ہے تے اللہ بھی اون دے نال کھڑا ہو جاندا ہے اللہ فرماندا ہے صبر اور نماز دے ذریعے میری مدد حاصل کرو میں تجربے دی بات عرض کرن لگا بہت سارے بزرگ فرماندے نے جدوں کوئی بندہ مصیبت دے اندر پھس جائے جدوں کوئی بندہ کسی مشکل دے اندر پھس جائے ادھر ادھر دوڑن دی بجائے فوراً 2 رکعت نماز ادا کر لوے اللہ مشکل آسان فرما دے گا یہ تجربے دی بات ہے اللہ نہ کرے اسی مشکلات دے اندر پھسیے لیکن کدی کوئی مشکل آ جائے تے غور کر لینا کہ اے مشکل نماز چھڈن دی وجہ تو تے نہیں آئی یا میں کوئی فرض نماز تے نہیں چھڑ رہا اگر فرض نماز رہندی ہے تے فوراً ادا کرو اگر فرض ادا بھی کر لینے تے پھر بھی وضو کر کے 2 رکعت نماز ادا کر کے اللہ کولوں مدد مانگ میرا اللہ اسی ویلے مدد فرما دیندا ہے کیونکہ نماز اللہ دا قرب حاصل کرن دا بہترین ذریعہ ہے
اس تو علاوہ اللہ دا قرب حاصل کرن دا کوئی اور ذریعہ نہیں۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، حدیث قدسی ہے، اللہ پاک فرماندا ہے نفل نماز ادا کر کر کے بندہ میرے اتنے قریب ہو جاندا ہے کہ میں اون دے ہاتھ بن جانا وا، میں اون دی زبان تے اکھاں بن جانا وا، ہوندا پکڑنا میرا پکڑنا ہو جاندا ہے، ہوندا ویکھنا میرا ویکھنا ہو جاندا ہے، ہوندا بولنا میرا بولنا ہو جاندا ہے۔ اے مقام تے مرتبہ بندے نو کدوں حاصل ہوندا ہے؟ جدوں بندہ فرض نمازاں تو علاوہ نفلی نماز ادا کرن لگ پیندا ہے۔ لیکن افسوس ہے کہ اسی مصیبت دے ویلے اسی کہنے ہیں جناب فلاں دے کول چلا جا بڑا اچھا دم کردا ہے، فلاں دے کول چلا جا جناب ہوندا تعویذ بڑا کم کردا ہے، فلاں دے کول چلا جا ہوندی پھوک دے اندر بڑا اثر ہے۔ میں منن والا وا پھوکاں نو تعویذاں نو، مگر یاد رکھو مسلمان بھائیو میں کیا کرنا وا، پھوکاں تے تعویذ بھی ادوں ہی اثر کردے نے جدوں میرے اللہ دا حکم ہو جاندا ہے، جدوں میرا اللہ آرڈر کردا ہے تے پھر پھوکاں دے اندر بھی شفا آ جاندی ہے۔ لیکن یاد رکھنا اسی مشکلات دے اندر پھسے ہوئے ہاں، سانو کی چاہیے اسی فوراً اللہ دی بارگاہ دے اندر رجوع کریے۔ لیکن افسوس ہے اج دا نوجوان اوندا کوئی بیلی خالی مسکال ہی دے دے وے، چھڑا میسیج ہی کر دے وے کہ فلاں جگہ تے آ جا، اوتھے اسی بیٹھے چائے پی رہے ہیں یا ایک برگر کھانا ہے صرف تو آ جا۔ اے نوجوان خالی میسیج دے اتے موٹر سائیکل تے تیل ساڑ کے اپنا گھنٹہ 2 گھنٹے صرف کر کے اس بیلی دے کول بہ کے گپ شپ لا کے کھارا جاندا ہے۔ لیکن افسوس کہ مسجد دے وچوں 5 دفعہ اللہ پاک دی کال آندی ہے، اللہ پاک دا میسج آندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح، 5 دفعہ اللہ پاک اپنے گھر دے وچوں آواز لگاندا ہے آ جاؤ نماز دی طرف، آ جاؤ کامیابی دی طرف، آ جاؤ نماز ول، آ جاؤ کامیابی ول۔ لیکن اسی بالکل کان ہی نہیں تردے، اسی جناب والا فجر دی نماز بستر تے گزار دینے ہاں، ظہر دی نماز اسی کم کاج دے اندر گزار دینے ہاں، عصر دی نماز ویلے تے جناب والا کاروبار دے سمیٹن دا ٹائم آ جاندا ہے، مغرب دی نماز اسی جناب گھر دے اندر کھانا کھان دے وچ صرف کر دینے ہاں، اور عشاء دی نماز ساڈے ہاتھ دے اندر ریموٹ ہوندے نے تے سامنے ٹی وی تے ٹاک شو چل رہے نے، اور انہاں دے جھوٹے سچے تجزیے سندیاں ساڈی عشاء بھی گزر جاندی ہے۔ انج غفلت دے اندر اسی اپنا دن رات گزار کے تے اسی کہیے اللہ کوئی معجزہ کیوں نہیں وکھا رہا، اللہ معجزہ کیوں نہیں وکھا رہا؟ اس واسطے اللہ معجزہ نہیں وکھاندا کہ ساڈے اندر کوئی صاحب اعجاز موجود نہیں ہے۔ اے بہت بڑی بات میں عرض کر دیتی ہے، اللہ معجزہ تے تاں وکھاوے کوئی صاحب اعجاز ساڈے اندر ہوئے۔ لیڈر بنن دے دعوے تے سارے ہی کر دینے اور کہندے نے کہ اسی جناب والا بالکل پاک صاف ہاں، اسی کوئی کرپشن نہیں، کوئی بے ایمانی نہیں، یہ سارے دعوے نے، صاحب اعجاز کوئی نہیں۔ اللہ معجزہ تے ادوں ہی وکھاوے جدوں کوئی صاحب اعجاز ہوئے، کوئی داتا علی حجویری والا ہوئے، کوئی جناب والا خواجہ معین الدین چشتی اجمیری جیسا کوئی ہوئے، کوئی بابا فرید جیسا ساڈے اندر ہوئے تے اللہ معجزے بھی وکھا دے وے۔ ہن میرے بھائیوں معجزے نہیں ہو سکدے کیونکہ سانو نہ رب دا پیغام چنگا لگدا ہے نہ رب دا بلاوا چنگا لگدا ہے۔ ساڈے ملک دی الیٹ کلاس نے تے دین نو گھروں کڈ دیتا ہے، نہیں تے چل کے ویکھ لو تسی اے ویکھو پی ایس ایل دا میچ ہو رہا ہے، اے ملتان دے اندر سڑکاں بھی بند ہو گئیاں اور قذافی سٹیڈیم دے ارد گرد جڑیاں 16-17 مسجداں نے انہاں نوں بھی تالے لگ جاندے نے، انہاں دے اندر بھی 2-2 3-3 دن اذان نہیں ہو سکدی نہ جماعت ہو سکدی ہے۔ ایمانداری نال دسو اے پاکستان اس لیے بنیا سی کہ تے مسجداں نوں تالے لگ جان، او بھی صرف ایک میچ واسطے۔ جدوں ساڈیاں نظراں دے اندر میچ آلہ ہو گیا تے نماز ہلکی ہو گئی تے پھر معجزے نہیں ہویا کر دے، پھر اللہ دا عذاب آیا کردا ہے۔
وہ کسی بھی صورت دے اندر آ جائے، وہ پیٹرول دی مہنگائی دے اندر آ جائے، وہ جناب والا سیاسی بحران دی صورت دے اندر آ جائے، وہ گیس تے بجلی دے پٹرول دے بحران دی صورت دے اندر آ جائے، اس سارے او دے عذاب دیاں صورتاں نے، انہاں دے وچوں نکلن دا واحد رستہ اے وے کہ اسی اللہ دے دربار دے اندر آ کے اپنے سر نوں دی بارگاہ دے اندر جھکا دئیے، اسی سجدیاں دے اندر پہ کے تے اللہ کولو سچی توبہ کر لئیے، اجتماعی توبہ کر لئیے کہ مولا تیرا تے وعدہ سی کہ میں اپنے منن والیاں نوں کدی بے عزت نہیں کراں گا، مسلمان تے پوری دنیا دے اندر بے عزت ہو گیا، ٹکے جنی ویلیو نہیں رہی، خصوصاً پاکستان دے باسیاں دی وجہ کی ہے کہ اسی اللہ دے حکماں تو منہ موڑ لے آئے، اللہ دے کرم تے فضل تے رحمت نے ساڈے والوں منہ پھیر لے آئے۔ آج اسی اللہ پاک جل شانہ دی بارگاہ دے اندر آ جائیے، نماز دی پابندی شروع کر دئیے، فرض ادا کریے، نوافل اللہ توفیق دیتے ادا کریے۔ میں سمجھنا وا اللہ پاک جل شانہ او ہوئی عزتاں تے رفعتاں عطا فرما دے گا جڑی اپنے محبوب دے صحابہ نو عطا فرمائیاں سن۔ وہ کوئی آسمان تو اترے لوگ تے نہیں سی، وہ بھی اس دنیا تے رہن والے، اس زمین تے رہن والے، صرف انہوں نے اللہ دے حکم دی پابندی کر لئی، او دے رسول دی گل نو منیا، سینے نال لایا۔ ساڈیاں پرائرٹیاں کچھ اور بن گئیاں نے، صحابہ دی پرائرٹی دے اندر اللہ دا حکم سی یا مصطفیٰ دا فرمان سی۔ اج میں تے تو کہنے ہاں او یار کیڑے اسلام دی گل کر رہے ہیں، اے پرانیاں گلاں تو کر رہے ہیں، اے نویں دور دی بات ہے، نویاں گلاں کرو مولوی صاحب، نا سارا کچھ نواں لے لیا جے مگر دین تے عقیدہ پرانا ہی رکھیا جے۔ ترقی ہر کام دے اندر ہو سکتی ہے، کرو کوئی منع نہیں، مگر عقائد او ہوئی، احکام او ہوئی، اعمال او ہوئی، کیونکہ ساڑھے پیچھے روشنی ہے، اگے روشنی نہیں، ساڑھے پیچھے روشن ہے، ساڑھا ماضی روشن ہے۔ اس واسطے جیڑے سانوں یہ کہندے ہیں نا بھی تسی ماضی چ چلے جاؤ گے، پتھر دے زمانے چ چلے جاؤ گے، انہاں دا ماضی بڑا گندا ہے، انہاں دا ماضی تاریک ہے، گٹا ٹوپ اندھیرا انہاں دے ماضی دے اندر، تے ساڈا ماضی پیچھے جاؤ گے تے تانوں داتا حضور نظر آ جان گے، اس تو پیچھے چلے جاؤ گے تے مولا مرتضیٰ نظر آ جان گے، اس تو پیچھے چلے جاؤ گے تے مدینہ پاک دے اندر محمد مصطفیٰ گلیاں دے اندر چل دے نظر آ جان گے۔ ساڈے پیچھے روشنی ہے اور پچھوں روشنی لے کے تے پھر اسی اگاں روشن کر سکنے ہیں، تو جی اگر اسی کہیں نا پیچھا چھڑ دئیے تے اگاں اسی روشن ہو جائیے، انج نہیں ہو سکتا۔ سمجھ میں آ رہی میری بات؟ اس واسطے نماز ایک ایسی عبادت ہے، ایک ایسا اللہ دا تحفہ ہے کہ اللہ پاک اس ڈیوٹی دین دی برکت نال ثواب اجر بھی عطا فرماندا ہے اور اس دی برکت نال ساڈے گناہاں نوں بھی معاف کر دیندا ہے۔ ایک روایت سنا کے میں بات ختم کرنا۔ نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے بندہ جدو نماز پڑھدا ہے نا نماز، تو حضور نے فرمایا کہ جدو نماز شروع کردا ہے بندہ تے گناہاں دی گٹھڑی بنا کے اس بندے دے سر تے رکھ دتی جاندی ہے، گناہاں دی گٹھڑی بنا کے بندے دے سر تے رکھ دتی جاندی ہے، تے جدو بندہ سجدے دے اندر جاندا ہے تے گناہاں دی گٹھڑی ڈگ پیندی ہے، جدو بندہ نماز فارغ ہو جاندا ہے نماز تو تے اللہ پاک انہوں گناہاں تو پاک تے صاف فرما دیندا ہے۔ اے ویکھو نا کتنا بڑا انعام، کتنی بڑی رحمت اور اس تے خزانے، سبحان اللہ۔ اور میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے نماز اللہ تعالیٰ دے فرشتیاں دی مختلف عادتاں دا ایک مجموعہ ہے۔ اللہ پاک دے حبیب نے فرمایا، پہلے آسمان دے فرشتے قیام دے اندر کھڑے ہوئے نے، دوسرے آسمان دے فرشتے رکوع دے اندر نے، تیسرے آسمان دے فرشتے سجدے دی حالت دے اندر نے، چوتھے آسمان دے فرشتے قعدے وچ بیٹھے نے، فرمایا پنجویں آسمان دے فرشتے اللہ دی تسبیح بیان کر رہے نے۔
چھٹے آسمان دے فرشتے تحلیل بیان کر رہے ہیں لا الہ الا اللہ، اور ساتویں آسمان دے فرشتے تکبیرات کہہ رہے ہیں اللہ اکبر کبیرہ۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بندہ 2 رکعتاں نماز ادا کر دے، اللہ پاک فرماندا ہے فرشتے اندے نامہ اعمال دے اندر 7 آسمان دے جتنے بھی فرشتے نے انہاں دی تعداد دے مطابق اندے نامہ اعمال وچ نیکیاں لکھ دتیاں جان۔ انہیں 2 رکعتاں پڑھ کے ہر آسمان والے فرشتیاں دی سنت نو ادا کر لیتا ہے۔ اللہ اکبر، میں کیویں بیان کراں کہ نماز دیاں برکات کتنیاں نے۔ تو صرف 2 رکعتاں نماز ادا کریں، اللہ آسمان دے سارے فرشتیاں دی تعداد دے مطابق تیرے نامہ اعمال دے اندر نیکیاں لکھ دیندا ہے۔ تاں کر کے میں کہنا ہر عبادت سے برتر عبادت نماز۔ جندہ جندہ یقین ایمان ہے میرے نال مل کے پڑھو گواہی ہو جائے۔ ہر عبادت سے برتر عبادت نماز، ساری دولت سے بڑھ کر ہے دولت نماز۔ پیارے آقا کی آنکھوں کی ٹھنڈک ہے یہ، قرۃ عینی فی الصلاۃ۔ میرے آقا نے فرمایا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے۔ آج میں کہاں میں عاشق رسول ہاں، میں غلام مصطفیٰ ہاں، لیکن نماز دی پابندی تیرے کول کوئی نہیں، تو مصطفیٰ نو راضی نہیں کر سکدا۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ میری آنکھاں ٹھنڈیاں کرنا چاہتا ہے، جیڑا مینوں سکون دینا چاہتا ہے، جیڑا مینوں خوش تے راضی کرنا چاہتا ہے، نماز دی پابندی کر لوے، میں محمد راضی ہو جاواں گا۔ پیارے آقا کی آنکھوں کی ٹھنڈک ہے یہ، قلب شاہ مدینہ کی راحت نماز، قلب شاہ مدینہ کی راحت نماز۔ مل کے کہہ لو ہر عبادت سے برتر عبادت نماز، ساری دولت سے بڑھ کر ہے دولت نماز۔ ہر عبادت سے بڑھ کر عبادت، ساری دولت سے بڑھ کر ہے دولت۔ جو مسلمان 5 نمازیں پڑھے، لے چلے گی اسے سوئے جنت نماز۔ حضور نے فرمایا نماز جنت کی کنجی ہے، جن دے کول نماز ہوئے گی تے جنت دا تالا اپنے آپ ہی کھل جائے گا۔ جو مسلمان 5 نمازیں پڑھے، لے چلے گی اسے سوئے جنت نماز۔ صبر سے اور نمازوں سے چاہو مدد، پوری کروائے ہر ایک حاجت نماز، پوری کروائے ہر ایک حاجت نماز۔ ہر عبادت سے برتر عبادت نماز، ساری دولت سے بڑھ کر ہے دولت